جو لڑ لگیاں سو تر گئیاں تے پار سلامت گئیاں اس نگر جس چاہتی پائی او گناہگار نہ رہیاں جس نے روح گردانی کی تھی تے کم کی تے من مانی او کدے نہ پار سلامت گئیاں تے گرک ہویاں وچ پانی آؤ لوگو ٹکٹ خریدو کھڑا جہاز محمدی پھر نہ کہنا خبر نہ ہوئی سنو آواز محمدی سیدھا رستہ سڑک محمدی میں کی گل سناواں آ جاؤ رل جاؤ قرآن حدیثوں تے رحمت ٹھنڈیاں چاواں حنفی شافی مالکی حنبلی سارے چھوڑ عقیدے آجا سڑک مدینے والی آ دربار نبی دے سانو تے لوڑ کوئی نہیں لب کے لیان دی مولا کمی چھڑی کوئی نہیں سونے نو بنان دی ساڑیاں تے لوڑا تھوڑا مدنی مکا گیا سیر اسمانوں کر کے راتوں رات آ گیا اوے لوڑ نہیں سورین دی تھی ارا پرا جان دی جاگو تے تم پہ گئی نبی سلطان دی دل نبی دے پیار کو لو رج دئی نہیں دل نبی دے نظارے کو لو پڑھ لو نظارے کو لو رج دئی نہیں سونا ای ہو جیا جگ وچ لب دئی نہیں ساڑھے نبی دی زبان ساڑھے واسطے قرآن کسے ہور دا بیان چنگا لگ دئی نہیں اور کسے ہور دا بیان چنگا لگ دئی نہیں آکھے آپ خدا جبریل تجھا آکھے آپ خدا جبریل تجھا میرے نبی نو لے آ فلک سجدئی نہیں میرے نبی نو لے آ فلک سجدئی نہیں ریا صدیق یار مدنی دے نال ریا صدیق یار مدنی دے نال ڈنگ مارے کالا ناگ اڈی چک دئی نہیں ڈنگ مارے کالا ناگ اڈی چک دئی نہیں